چین دیندے قرار دیندے اوے نا حسین دا سینہ ٹھار دیندے ایو ساڈا عقیدہ تے ایو ساڈا یقین او چنگا لگدا او دے نانے دا دین جگر مومن دا ٹھار دیندے نا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے اوے نا حسین دا سینہ ٹھار دیندے ایو ساڈا عقیدہ تے ایو ساڈا ایمان حسین کربلا وچ پڑھیا قرآن شمر کو او پچھاڑ دیندے اوے نا حسین دا سینہ ٹھار دیندے چین دیندے قرار دیندے اوے نا حسین دا سینہ ٹھار دیندے